ډیر د سحر بحث کې چې موږ سویلو ایک سو بازی سزونا پاتی ری نگا ویل پکاری چدا گئی بحث تت موشی ہو انسان پورا پوشی اول خدا خبر یاد ساتے چدو سحر پوار کی امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ لکلی دی دادا تفسیر دے اخری جل صفحہ 368 وعلمن المعتزلتا انکرو ذالک باسرهم ٹول معتزلات سحر نہ تسلیم حیران جو دانن چگم خلق دا سحر و بالخصوص پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سحر انکار کی دی تعلق چا سر دا معتزلی دی اہل سنت تھی یعنی اہل سنت کے سوگ دا سے نشی خولے چاگا دا سحر دا حقیقت من کروی یا درے حدیث من کروی تا کم چی مونگا ویلے دا سورۃ الفلق نمخ کے دا خیو مونگا اسے جو کفری عقیدہ سنگ دا عقیدہ کہتا بدا ہے جو شیطان سنگ مسلط شگا نا تو ایوب اثر بس کی مسنی شیطان بنسم و عذاب طبیعت ہم ویخر ہے مزاج ہم ٹک دے قرآن نس نکم خواہ دکھتے ایوب علیہ السلام چھ کم تکلیف ذکر کی خبر نس ہوئی انی مسنی الدر او شیطان مارا تکلیف را کر دے سر بس کرے جانا لگے جو شیطان نہ مسلط کی شیطان پر ظاہری جسم مسلط کے دیش انبیاء علیہ السلام تکالیف رازی تلیشی دغشن تو دی سلوستری ہے معتزلہ و سوالات لوستری جواب ہے دے گا تلیخ قال القاضی قاضی نہ مراد قاضی عبدالجبار دے ادا عمر معتزلی دے هذه الروایت باطلہ جساس تا یاد ہوگا نا دا جساس استاد استاد هذه الرواية باطلة وكيف يمكن القول بصحتها والله تعالى يقول والله يعصمك من الناس ودا مخنا دل شویر او جنگ خیبر نرستو نبی کریم صلی اللہ علیہ وسلم زہر خور لیدی یہودوں نے پخرو لیدی دا سنگ دے کے تدار ستر واللہ یعصمک من الناس نمرات من قتلہم تا قتلو لنش وقال ولا یفلح الساحر حیث اتا دا دیم ٹول ہوئی ساحر نشی کامیاب ہے ہر زی کے چرش کم زی کامیاب شو کامیاب شو خون دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بانے سحر اکڑے شو کامیاب خون شو اخکار شو اللہ خود کامیاب بالا گئے چدا گئے اثر دا ستلوے چ نبی کریم صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ من ذالک وفات شوے پاک موسیٰ و سیدنا حارون مخی چھ سحر چلے دلے دے کنے چلے دلے چلے دلے دے ال تا قرآن فرمائی وَلَا يُفْلِحُ السَّاحِرُ حَيْثُ أَتَى نسو مطلب سحر نہیں چلے دلے وَاسْتَرْهَبُوهُمْ سَحَرُوا أَعْيُنَ النَّاسِ خپل موسیٰ علیہ السلام پڑھ گئی او یری تھا سوگم سحر خو چلے دلے دے مراد دا قرآن دارے چی لا یفلح الساحر حیث اتا کامیابی دے نشی چی کم ارادے وا اکامیاب نشو ارادے داوا چی موسیٰ علیہ السلام سر بس معجزہ نہیں و دے با کمزور پادش تا دی وجہ نا اللہ چی اغلا معجزہ ورکو نا اور پسیم لگل چاکل القاو کلے دخبلے کونٹے متلقف ما صنعو قرآن کی خدا نہیں لی گئی جیسے ہر چلی گیا تو قرآن ترجمہ غلط کی روان درست نے سیاق سباق نے اگڑ گیتے دیو جملے مانو کی سیاق سباق نہ مکڑ کو بیاوی ولین تجویزہو یخزی الی القدح فی النبوہ دا متکلمین دی کنا معتزل دی
په ایمان باندې محدثین خپوي کنه متکلمین خپوي غب ملګوي کنه رستا میدان نه ده حدیث د متکلمین او میدان نه ده دیولې په دې خبرې ده ولأنه لو صح ذلك لكان من الواجب أن يصلوا إلى الضرر لجميع الأنبياء والصالحين قرآن نہ پڑھتے مونږ یو خوک ایوب علیہ السلام نہ پڑھتے نہ مونږ چې شیطان ما تر رسېدل بنس میں عذاب او قرآن نہ ستے کہ بس تعویلات کا نبی آئی وکل ذلك باطل ولأن الكفار كانوا يعيرونه بأنه مسحور دادیم په مخه کړی مسحور چې دا جی مسحور ده تا ته ان شاء الله مونږ دا مسحور مان خیو ته څه شی ده کتاب نه بخیو یعنی د خیټې نه به خبره نه کو هر څیز باندې به حواله یې خو بار کې دلته کې امام فخر الدین راضی خو یو دا تصریح کړی دا چې ان المعتزلتا انکروا ذلک بأسرهم داسې عبارت بل ځای نه ملاوي یعنی ٹول معتزلہ وہی چہا ظہر روایہ باطل مدل تمنگ تو پتہ لگے گی دا بنیادی فکر دے چارے تارا معتزلہ ہو دے تارا اہل سنت کار نہ دے ادویم دا چہ دا کم دی بیا بیا وہی کم سوالات کی دا ٹول سوالات معتزلہ کی ابار کے خدایا چہ پکم دے تو مسحور دا فجوابہ ان الکفار کانو یریدون بکونی مسحوراً انه مجنون ازیل عقله بواسطت السحر مسحور آگا چاہتا نا وہی چپا کا سحر کلی شی مسحور مجنون تو وہی جادو کلی شی پدا سے طریقہ چھ داغا حافظہ خراب شی اور بیادا سے حافظہ خراب شی چاہتا دا پتہ نہیں چھ زو کوروالا سرا ما جنسی تعلق ساتل رہے کنا دے ساتل دیتا اخزا وی پار بے گی حمزہ خی زال وڑتے الاخزا پر رسول اللہ علیہ وسلم چکم جادو کلے شہر اگر دا الاخزے دیکھ اور اگر صرف دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دماغ وانے حملہ کرے دا اور بالخصوص جنسی معاملے لگے مدعا قرآن نوالی وادن فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ اگر نہ نے مورا اچھے سے بیو بلنے جدا کر لوں نہ دا معاملہ بے کمزور کو پدے کس شے دا عقل نے لرے او دا عقل نے لری چے کلے او شے قران و حدیث کے ثابت تے ہم پا عقل سگو چلا قران و حدیث خلاف دا موج دا عقل خلاف دے دا عقل دا قران و حدیث خلاف تے اصل میں عیار قران و حدیث تے عقل لے قرآن و حدیث دا معتزلہ و دا اہل سنت میں اس کے فرق ہم دارے چاہیے حسن و قوة عقلی ہوئی اور اہل سنت حسن و قوة عقلی نہ ہوئی دا زمونگ خلق دا دین بے خبر ہے زکر دی دا غر نوے نظریات والا خلق خوخی جی دیر خکل خبری گئی خکل نہ گئی ایمان نہ اخلاص کے خلق ارے بیمان ہے خبری گئی فهم دا سلف صالح چی طرح واخلے نبی آپ پتو لگی دے ہوئی چھے ازیل عقلہ بواسطت سحر فلذالک ترک دینہم ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبہ نسبت کہو چو چونکے پو دو سحر پا ذریعہ دا عقل غستل شوئے دے دیکھ کم عقل شوئے دے نعوذ باللہ من ذالک مدہ دے وجہ نا دزمونگ دین پرے خود او زان لے دے دین بنیاد کی خود کہ بالفرض دا مسحور دا معنی چی بے علم یجدہ فی بدنی فذالک مما لا ینکرہ احد دینے سوک انکار نکے اور کچھ چا خیال لائی چی شیطان یا انسی یا جنی پہ دا سے مسلط کا چی دین و شرع والا خراب کرل دا دے چا کی دنر دا امام رضی دل تکی لکلی دی زان لبیاو لکے پورا دا اڑو مرے خبر دا چی دا دا اہل سنت والجماعت او دا معتزلہ و پمینس کی یو بنیادی خبر دخ بنیادی فرق دخ دویانا جدا حدیث خو صحیح بخاری کے گن زائے دے تدو صحابہ اکرام دا نقل لے یو سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ لگے پورا فیرس ما دے افتہ کے مہیا کرے بحضل اللہ ومنی وکرمے تا ہر ہر حدیث زیم قتل دے پدے کے دائش زنی چپے کے بازے ڈیرے گھٹے کو لوشیخ
مثلا دا کتاب الطب 76، باب هل يستخرج السحر 49، حدیث نمبر 5765، دا سحر څنګه د خلکو خبرو ته ضرورت نشته، د حدیث متن کې دی بحث تر، د حدیث متن کې ذکر شته. سیدہ عائشہ فرمائی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سحرا حتی کان یرا انہ یات النساء ولا یاتیہن. تا جملہ سحر صرف دک دے تر حدیث متن دے چا قول نہ دے تو حدیث متن دے کہ سحر صرف جنسی سیزنوں کے راغ لے اگیلا کی سرنگ ور گئی چدا وجیب چرتبل سوک نہیں راغلی فلان فلانا سڑے ویل نشا خبر ہے کہ مجھے اگلی کی انکار حدیث سڑے دے یوزن ابل دے طور سے رسول اللہ مانے سحر کڑے شے حتا کا نیرا انہ یات النساء چ خیال پیدا ہو چ زو نساء لتلم ولا یاتیہن او حال لائے چراغلے بنو. دیکھے بعض داسے روایات ہم شترے چے نسان مراد خاص کرے رسول سید عائشہ، اگر روایتوں نے اسنادی حیثیت کمزور ہے مزک آگے بیان مکے تر صحیح بخاری حدیث تھے پدے کے منگتا پتہ ہو لگے دا چا کم سحر ہو تدے تعلق صرف جنسی تعلق سر ہو. دویم دا حدیثوں نے کٹول دا کم جی منگو آئیو دا صحیح بخاری کے دیوی اتز آئے دی ما اتز آئے انہوں منت وز آئے میں منت صحیح مسلم کی عہدے موجود دے سنن ابن ماجہ کے دے دے امام احمد مسند کے دے خدے مسند احمد کے دو زائے دے پدے کے چکم دویم زیدے نو پائے کے دے سحر مودے خود لے دے حدیث نہ پا سکے مفسرین آ رہا ہو پسے مزے چہ حدیث کے کم شے ذکر دے مستند دے دا مسند احمد جل 40 صفحہ نمبر 405 حدیث نمبر 24347. عن عائشہ قالت لبث رسول اللہ صلی اللہ علیہ وسلم 16 یرا انہ یاتی ولا یاتی. سیدہ عائشہ فرمائی شپگ میاشت تیرے شوی پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چداغ خیال لاؤ چ زخپل و ازواج و تلے محال لائے چ ازواج و لبا تلے نو متن ددے ہو داغی ہو دے خدے کے دا قید دے ستتا شہرن خلق دا غینا سو کالے جو گلی کلینا مل نوش پگ میاشتے گا مدادو سی زنہ خو زول سی سر متعلق دی اگے حدیث سر اشکال پا دے خوچ سو آمونگوے لے دے ملتانی صاحب اشکال ہو دا زہری صاحب ہو دارنگی دا کاندے ہلے بھی ہو امام ونیفر ہے مولا تا دا سہر دا غیر مؤثر کے دو نسبت و منگ دا غیر مختصر جواب دا کرو چکا دا دا سین پاہنا و پفقہ کی تو ساہر سزائے قتل ہو لے خورے دا تو ساہر سہر کا اثر نہ گئی نو لے دا حناف و مسلک دا غیر احناف و بندنا ہوئے ایسے جس ساس وہ تزلی دے سنگا چاہ دا اللہ دا لدل و منکر دے تو دا رہیں گے دا سہر دا حقیقت ہم خلاف دے دا احناف و مسلک نہ دے آقا دا سے نہ دے ویلی آقا دے یو مصنف ذکر کرے چاہے مصنف آقا ما خورے ادل دے گے ابن کثیر نامانا ہے راولے نام آقا لی کلیو آقا کتاب شتر ہے نا اس وہ نمک دا غیم پتہ کرے خواہ مخطوط تے یا رکت اب اللہ چھے مک دا ویلیو چھے دا آقا ہو دو امام ونیفو پمیانس کے غالباً سے 400-450 سال فاصلہ دا مسائل چھے کلے ثابت ہے نا بیاوا سنت سر ثابت ہے پدے ہونے کی جدہ فلانے ہوئی فلانے ہوئی ابن کثیر نہ یادوم اکم مصنف چھے آگا یاد کر رہے دا ابو المظفر او دا امام ونیفہ پمیانس کے 450 سال فاصلہ دا تو دمرا فاصلہ چھے پاتی شی پمیانس کے نمیانس کے سنت ضرورت دیکھ نیشتا بلا سنت سیز نہ خصوشے نہ جوڑی گا الاسناد من الدین امام ونیفہ طرفتا یا دا احناف طرفتا دے نسبت کے والا سٹنگ نہ دی تانا درست دی احناف دو ساہر سزا قتل خی
نو کہ ساحر پسیر کے اثر نہیں ہو سڑے نہیں مڑ گڑے بیا قتل ہی ہے بس تو دیکھو پہارا فتاوا کے جتو گورے تو ساحر سزا سدا آنا ہو پر اس قتل دا کا نسبتوں نہ غلط تھی بیا داغے حوالہ کی جواب کے مدام ملو گن الحاوی الکبیر دماوردی کتابوں سرا چدم امام مالک دے امام ابو حنیفہ رحمہ اللہ مذہب دارے چ سحر اثر لریخ تو جساس رائے درست واغوی دا حدیث من وضع الملاحدہ کہتا نا ملاحدہ وہ مانے پہ جنے سڑے زان شر بہنو اب اسوک پوئے گی دے دا روحت چکم دی دا چکل ملاحدہ شو فدا روایت مکذوب شو دا کذابین ہم شو اور روایت موضوع شو نو بیا سوال لائے چاہے دی بھائی آواز دا حدیث موضوعی او کنا ہر ہر حدیث پہ موضوعی دا پوئی گی نا لیوانی مونگتا ہوئی تاسو محدثین نا یزا بتا تو سو عبارت خیم انشاءاللہ دا حافظ ابن قیم چمال المتکلمین دا متکلمین دے فن سر سکار دا ای پا حدیث پوئی یعنی حدیث خو فن دا محدث تے دا متکلم ہو پا دے فن نا پوئی او کلا کلا صحیح حدیث بھائی دب اخبیڑ نکلی او کلا بھائی مقولہ طبیعت مطابقی اگے تب وہی چکال نبی صلی اللہ علیہ وسلم نہیں کارنا ہے محدث نہ ہو تب اس بار کے دے امام جساس حنفیت دغرے چاپ فرو کے حنفی زدہ برملا ہم مات خل گڑے رے بدر دی ویلی پر دیوان دیکھ جائزہ کے صاحب کرام و علمی جائزہ کما چشنا وائے کما اگلی کے لوگ خلق ایف ایم بانے زمان خلاف چگی والے چدا جی گورا حنفی احنا ہوتا موت زلوئے نوال تے پورا فیرس جو کر دے حامد آل جواہ المزیہ حوالے سے لی کرے چاہ احنا ہو کے فلانے فلانے موت زلو آل جواہ المزیہ دار حنفی عالم کتاب دے تان پدے پوئے کہ پدے خبر ہون دیر احنا ہو بداسی چاہی دیما بنیفا مذہب دا تعقل پسند ہے پوجہ تسلیم ہے دا دلیل پہ بنیاد نا دا سے فرشتے نہیں یہ بس حنفی ویلی حنفا احنافا کے بیش میرا معتزل ہے الجوائے المزیاد قریشی کتاب دے مانے علی کے لکھ بار پر ہوتے نیٹ بانے ہم ڈر ششتہ ہے رواخ لے ماخپل کتاب کے اٹول معتزل لکھ لیے نشاندہی میں کرے ٹول کتاب میں لستے اگر واضح لگی کانا معتزلین کانا معتزلین معتزلی الاعتقاد جساس بارے کی مغلی کلی جدا معتزلی الاعتقاد منگ سر عقیدے سو فکر نشتہ خدا عمل فکر رشتہ رہے چد ما ابو نفع اتباع حکم اور رف الدین سر مخالفت حکم اور سے مطلب یہ ہو نشتہ التماز کے ویل اچار وق کی چدا خلق دے امام بخاری رحم اللہ د صحیح مخالفت صرف دا حنفیت دو جگہ بل سوجہ نشتہ زڑے خلق نس دے نہ پہ جنم چیری پدے وجہ کہی ماں دے ویل نہیں ماں ایسا نہ کم داس مذہب یو اجتہادی چیز دے ٹکے دے ہمشی اور غلط دے ہمش زد صحیح بخاری اگر حادیث لے پری دم چاہے سو فیصد کر دی کہ سو نہیں نہ 98% کو کر دی دا ظلم دے دا حنفیت دا وجہ امام حنیفت اسپک قتل دا امام بخاری تسپک قتل کم خلق چپ قرات خلف الامام کتابوں نے لکھی تاسو بیا گو گورے تا تو پتہ لگی تا داتی غو کیوں دے تالوے لے شیخ الحدیث ہو گورا چنت خلق عقید سسن وئی امام اہل سنت و فلان و فلان نئی کتابوں نہ ہو گورا تو تا تو پتہ لگی گی چدید امام بخاری بارے کے سوئی تاخواس خلق ہوتا تو انکار حدیث پرت کے بیا دے امام بخاری بڑا چڑھا کر بیانی دیا اقوال کے تضاد دے تو دے ظلم نروز ہے ظلم مکوے حدیث حدیث بھی صحیح حدیث صحیح دے تو چاہ مذہب کا داغے مطابق دے ہو کہ مخالف دے مذہب بخبل کر گئے بلغا حبیب الرحمن کان دہلوی اگر جگہ میں اعتراضات کر لوں چدا صرف فلانے کی داغے ماں جواب کرو چنا دا مدنی پرواتم گئی حشام بن عروت قضا و مدلس وے داغے ہم ما جواب لکھلو البتہ یہ اسی بسی سے گرزا ما جواب ماں دنو معلوم ابن خراش دایو محدث تھے قال ابن خراشن پنم باندھے ڈیر شے محدثین داغ تذکر کی قال ابن خراش
د ابن خراش نوم دی عبدالرحمن بن یوسف بن سعید. دا سړی چې کوم دی د لیکلی دی چې کان مالک لا یردا ہو، امام مالک وا دے نخو خو. دا یو جملہ غلی کرے تاریخ بغداد کے دلی کرے، چونکہ آو ہمارا سارا کتاب ہو نا نا حشام من عروب نخو کم چا حدیث راوی دے دا ابن خراش ہوئی چکان مالک لا اردا ہو. دا جملہ موجود دا پا تاریخ بغداد کے، جواب مال راتا گا وخم خما تا تفصیل نو معلوم خا. و تفصیل لاغے دارے چکلا دے لار بغداد تلڑ، حشام بن عروہ بغداد تلڑ، چکلا بغداد تلڑ نو ال تکی دا حافظہ لگا متغیر شوا، نسیان پر آگے داغی نسیان دا وجبا امام مالک دا دا آغا روایتون نخو خول کم چی بے پا بغداد کی کلو دانا چکانا لا ارضا، لا ارضا خبر نوا یعنی لا ارضا احادیثو بے بغداد، بغداد کی چی دکم روایتون بیاناول دا غیر نو خوشحال نو. تو دا مطلب نہیں چی راوی نو خوخ، ذکر چی آوخی داغا حافظ لگا متغیر شیو. وما دا حافظ زہبی عبارت پیش کرو چی حافظہ دا ہر چا دا زوانے پشان نہیں، استاد حافظ دا زوانے پشان دا اس نو نسیان کے پسلی بانے راضی نو آیا پدے و تراوی ترکے او کہ اسلے دا اختلاط شکار کی نو دا با گورے کبا نو گورے چی دا روایت قبل از اختلاط تے قبل از اختلاط تے و دا کم روایت چی دلتا منگ زیر باز دے دا قبل از نسیان دے قبل از تغیر دے دیکھ سو گورے و دا خو جواب دے منگو کو لیکن یو محدث داغتوی حافظ ابن ناصر الدین 842 ہجری کے مرد دے داغت ارخی کتاب دے منگ رہو خلا راغلے نہ دے البتہ چی کم پیج مالا پکار نہ داغے تصویر مالا راغلے دے ارخی کتاب دے اغویل ابن خراشن الحالت الرذیلہ لیم شیر کے ریڈول کتاب تاکہ چکم شیر زمین دا 403 نمبر شیر دے بدیعت البیان عن موت العیان لیبن خراش الحالت الرزیلہ دیسر کے بخبت رافیزی دے ابن خراش چکم دے دے رافیزی دے رافیز در ہو جن نمی اور دے ابن خراش یو حال لے چاگر دے رزیلہ و زلیل دے زار آفیزیون جرحو فزیلہ زار آفیزیون دا رافیزی دے جرحو فضیلہ دے چے چاہ تا مجروح اوئی گنا ناغا دا آگے مجروح چاہ دے چے بھی لی آگا دا آگا دا پارا فضیلت دے دا طبیعت خلاف دے گنا یعنی دے چے چاہ تا مجروح اوئی ناسلے دراصل مجروح نہیں بلکہ آس سے قرابی دا آگا عبارت یہ دے پہ زگر زیدم دا الحمدللہ ملو شمکتا لیبن خراشن الحالت الرذیلہ ذا رافیزیون جرحہو فضیلہ بدیعت البیان عن موت العیان صفحہ 121 طبقہ 10 شعر 403 دا سے علماء تیرشوی چاہید طبقات المحدثین بیان کئی سولنو کا لگے پس یہ لفظ کے داغی کا کوالیٹی خول ہے جدا سوک دے پس مختصر ابن حافظ ابن ناصر ابن ناصر الدین نبار کے دے تعلق ہو مخکنو دغا سراؤ مخکنی درس سراؤ اس منگزو نن یو واحس کو اگر دارے چھے دا محدثین ٹول لکی چھے قرآن مجید کے فرمائی چھے قال الظالمون ان تتبعون الا رجل مسحورا دا آیت کریمہ قرآن وزائی لکل دے سورة الفرقان کیم لکھے دے ابلے کم دے لکھے دے 48 آیت تیل تک زی معلوم کہ دن اللہ حافظ نیشتہ رکھے رمضانی
فرقان ہما ہوئے یو بل زے کرے الت کے اڑتالیس آیت تھے بنی اسرائیل سورۃ بنی اسرائیل کی آیت 48 وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا. اول خدا پکاری چ قرآن مجید کے دا مخکنو انبیاء علیہ السلام پبارہ کے مسحور و ساحر ویلے شعر ہے کہ نہ ویلے شعر. موسیٰ علیہ السلام تیسے ویلو چتہ مسحور ہے کہ نہ اوغت ساحر ویل نہیں کرنے ویلے تیرے سمان دا یا ایوہ الساحر تیرے سمان دا عربی کے جادوگر عالم مانے ہیں یعنی عرب دا پدا کے مانا اخلیخ پدے مانا ناخلی کم زمان خلق اخلی دا مسحور پا مانا مسحور دا مانا ناخلی. آج تو گور آیت کریمہ وقالو ما لحاظ الرسول یا کل الطعام و یمشی فی الاسواق لولا انزل الیہ ملک فیکون معہ نذیرا او یلقا الیہ کنز او تکون له جنۃ یاکل منہا وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا. الزامات تی ٹول قرآن سے وہی انظر کیف ضربوا لك الامثال اگورا تجھ پر کس طرح کی پبتیاں کستے ہیں ستا پبارے کے کمے کمے جملے ہوئی گورا تو اے مشرک عالم چاہتا بدلی گی تو اے مبتدع تا بدلی گی نا تا حق پرس نمبا ہمیشہ بدلی گی تا جی فلانے دیکھا تا جی فلانے دیکھا تا فلانے دیکھا تا فلانے دیکھا داولے دا الزامات ہی وجہ تو چاہتا مشرق و مبتدے وینا الزام نہیں حقیقت ہی دا خلق پیو خبر ہے کہ نہیں ٹینگی کلوی نے روڑے والی خوری کلوی دا سرا باغون والی نشتر ہے کلوی فلانے شے والی نشتر ہے کلوی فلانے والی شے والی نشتر ہے بلکہ دا پاکیم ہوئی چکتا دا بارنا سواحی روڑے گنا منگ من ان کی نیو دا ٹول الزامات تھی دا ٹول الزامات تھی دانے سے کہنے حقیقت ہے جی داغی خبر و صحیح ثابت ہے سو خبر و صحیح ثابت ہے یعنی دا تضاد پدے کے جوڑ کر لے چکہ دا ثابت شی سحر نبیا خدائی خبر صحیح و ثابت ہے نو صحیح دے ثابت ہے چلو شی پدے کہ اسے شیئے نہیں سو صحیح نہیں سو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاغی بشر ہوئے نمک میں انکار کروں گا دا غدہ بشریت نو نا دا دی مثال دور کوم دا ودا کٹ سر اخ پی دی نو تے اگی بشر نہ گنی تے مسحور نو نار خواجے کی نے نو بس میاں بڑے دا کٹ میاں سترا جی نو دا یو شان نظر یعنی اگی ہور تا بشرم ویلی دی آیا قرآن دا رسول اللہ بشریت ثابت ہی کہ انکار دے گئے ثابت ہی نو تب دا گیا تو نے انکار کیا وسو چدا کہ زو منم چدا بشر دے نو بیا خود کفار قول صحیح کی دلتا دی اگی قرآن سر دا چل گئے دی حدیث سر دا چل گئے دیو خیار خلق دے سکالرز دی کہنا کالرز سکالران دی دا تضاد جو گئے دا الزامات دی الزاماتو کی یو خبر دو بسیش لکہ یمشی فی الاسواق ٹھیک دا بازار کے رسول اسلام کر زیدہ کہنا یہاں تا وہ دا حدیث انکار کہے چی سوق ظلم مجاز کے دا چلو چی چونکہ حدیث کے راغل دے اور کافران ہم داوی لحاظ آدھا حدیث صحیح نہ دے لے والے گردی کلے جہاں ڈوڑے خوری آگا چیز کی کلے کہ آگا دا ہوئی چی دی ہوئی چی تا سا دمرا مال پکار ہے دمرا دولت پکار ہے راگا سا ہوئی کم زپا خیر و پا شر پا ہوئے دے نما با تا بڑا تکلیف نے ورسے دلے وہ دے سر بس چل گئے آیا تا بس دا ثابت ہے چی دا آگا فقر سے شے ہو اختیاری ہو وہ مذہب صوفیہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فقر اختیاری ہو چاہے چاہے اختیاری ہو یعنی پخپل انتخاب کلو دا دیکھ اور دعا بے کولا چاہے اللہ مجلنی مسکینہ حینی مسکینہ امتنی فی المساکین فلا موضوع حدیث پیش کی خلق ہاں موضوع ہے مجموعہ کے مالی کلے دا ٹول باطل سزنہ دے دینا پیدا شو چا منگا دا قرآن آغا تعبیر ہوکا چاہے سلف نہ دے گلے نہیں بل سوچا نشتا قرآن آگا تعبیر کرے کم سے صحابہ کرام اگڑے اس شے بندہ پیدا کی دوبار کے مسحور پدے مانا نوی خلق ان تتبعون الا رجلا مسحورا اغیرہ پارو اور اس کی تابو نخ شروع بک دودری کی تابو خو یا بیو خو یا دو
بہترین کتاب بہترین رائے پہ دے کے چکم خے عبارت تے ناغا امام ابن قطیبہ رحمہ اللہ علی گلے ورا کشاف سرد اعتزال باوجود اگلی کری دی چ مسحورا سحرا فغلبا علی عقلہ سحرا فغلبا علی عقلہ سحر پہ اگلے شو نو داغا عقل مغلوب شو تے تو سوئی مسحور مسحور جادوگر آ چاہتے نہیں چاہ سحر کلی شو مسحور منے سحر پہ اگلے شو داغا پا عقل کم چ وقتی منگا بھی اخذا حافظ کمزور شو آغا دا لکلی سورۃ الفرقان کے اتم آیت دلان دیکھ اور ابن قطیبہ رحمۃ اللہ تعالی علیہ لگا ان تتبعون الا رجلا مسحورا 255 صفحہ دے پدے بحث شروع کی غریب القرآن امام ابن قطیبہ دیکھیو عبارت خلق پیش کی استا سو بم ڈیر ڈیر اور دلی چدا سین ہے رے چکم دے کہ رئی تو ہوئی کہ نا مجھے ترخے وایو ان تتبعون الا رجلا مسحورا تاسو ہو اتباع نہ کرے مگر آگے بندیا چداغت تریخرے تریخے چاہیے روڑے چیز کی گنے انسان دا ڈیر متقدمین دا تفسیر گئی ابن قطیبہ دا کڑے داریں گے امام ابو عبید ہم کڑے رہے امام فخر الدین رازیم کڑے رہے خدا قول غلط تھے دا تفسیر مردود دے دا ماخ لے ابن قیم عبارات سے پیش کو متاتا یار اس پت پیتے لفتا پہلا نوٹ زیرو کے دپا توڑتا ہوں دے دا لکی بشرن زا سحرن دا دو ابو عبیدہ مقول لے و ابو عبیدہ اور داریں گے دا تفسیر ابن جریر مقول دے لیکن ابن قطیبہ وی ولست ادری مستر الی ھذا التفسیر المستکرہ سشی دے مجبور کڑے جڑا غلط تفسیر گئی سلف صالحین بدانہ خو خو قال مجاہد فی قولی الا رجلا مسحورا ای مخدوعا مسحور بمانے مخدوع ادا بوس جمع کیسے سرا یعلمہ بشر انما یعلمہ بشر یو لوارو رسول اللہ باغسر کے ناستہ پاسے دو تو دی الزام لگو چاہتا بشر خود نہ گئے پدیو کل کل بیل معلم مجنون سورۃ الدخان کے راضی دا معلم دے دچا شاگرد ہو آگے علم دے خراب کرے جی کم شے خولشی نا غلط دے دا مسحور دا آگے مجنون پمانے دے مسحور دا مجنون پمانے دے سر دوکا کلی شوی دا دد دماغ اغستلی شوی دی خلقوی کنا پلان کی سر مکینا خراب بش کل خلقوی ڈیر علم دے سر علم خراب کر دے علم خرابول نہ گئی دم ردا چکل سڑی علم تو گمراہ ہی نہ برباد کی غلط آرا والا جوڑ گیا قال مجاہد فی قوله تعالی اللہ رجل مسحورا اے مخدوع لأن سحر حیلتا و خدیعتا دا سحر حیلتا یو پٹ گزار دے وقالو فی قولی تعالیٰ فانا تسحرون آیت کریمہ یا دا قرآن اے من این تخدعون دا کم زینا تاسو دوکا کولی شے دارنگی اغیوی انما انت من المسحرین اے من المعللین تا بیمار اخ سین حیرے اصل معنی مفسرین سے خی بیماری دوکا دا غناخلی دا کم چاہ ہم جادو دے بیادہ اشعار ہم پیش کر دی
نو بیا وی چې انظر وقولو انظر کیف ضربوا لك الامثال يدل على هذا التاويل. دا موږ چې کومه خبره وکړه نو دا د دې دلیل چې کوم دی انظر کیف ضربوا لك الامثال لخ زکا چې کوم مراد دا وی چې زار رئیه ویخ یعنی تریخی والا سڑے وی نو بیا دے کہ دا بشر ضرورت نو دا خو مراد دڑو نو دے ولیکنہم لما ارادو رجلا مخدوعان کانہو بالخدیعات سحرا کان مثلا ضربوه و تشبیحا شبہوه. قرآن مائے جس تو سوچو کی ناغیب ہوئی چی دا بالا غی صحیح کی جتا دے مخدوع تسلیم کی دا سحر پا بنیاد نو قرآن ناغی تردیدو کو وکان المشرکین ذهبوا الى قوم يعلمونه ويخدعونه وقال الله تعالى في موضع اخر حكايه عنهم ولقد نعلم انهم يقولون انما يعلمه بشر وقول فرعون اني لا ظنك يا موسى مسحورا لا يجوز ان يكون اراد بذلك اني لا ظنك انسان زاريه وانما اراد اني لا ظنك مخدوعا. مسحور بمعنی مخدوع. دادو امام ابن قطیبہ تحقیق دے اور دا سڑے رہے چھے تاویلات اہل سنت کم چھے دا امام ماتوریدی تفسیر دے گا ایک عدد بیش میرا قول خواغلی کی قال القطبی اگر دا پارا جملہ دا قال القطبی ابن قطیبہ پا دے قطبی ہوئی داڑو کے سڑے نہ دے امام ابن قطیبہ اڑو کے سڑے نہ دے تاڑے لوے سڑے دے یہ دا عبارت اندور کتابوں نشتہ دے دارا کا البسیط امام واحدی منگتوان کئی تفسیر بسیط کے سورۃ بنی اسرائیل لاندے دیا لسم جل صفحہ 354 رجلا مسحورا ای مخدوعا آغا سڑے چا آغا سڑا دوکا کلی شوئے دا دے باسو کیوں کی نبی آخر کی والاختیار هو القول الاول لقولی تعالی اخبان عن فرعون انی لا ظنک یا موسیٰ مسحورا تا بائین ہی آغا عبارت تے کم جلے ابن قطعبہ دیکھ تے ابن قطعبہ نرستو دیکھ لا یجوز ان یکون اراد مخلوقا وزا سحر وینما اراد مخدوعا دی مراد دے مخدوع. والمشرکون کانو یذهبون الى النبی صلی اللہ علیہ وسلم یعلم ما یأتی به ویخدع بذلک. پیغمبر لو چې کم تعلیم ورکول شو نو رسول به پاغه دوکا کیدو تغی دا خیال نو چې الله ورته خی فلانه ورته خی او دا غلط تعلیم او چې هغه رسول الله صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ په دې باندې برنګ یخته کو چې مشرکین مکه خلاف یو دین جوړ کو مسحور په دې معنی ده جادو اہل مانوان مفسرین دانا منی یدل علی ھذا قوله ولقد نعلم انهم یقولون انما یعلمه بشر فلذلک قالوا له مسحور. نور تقریبا ہر یو مخکنے مفسر چ راخل نا ودا خبر کڑی کما چ منگو کڑا بدایع الفوائد دے ابن قیم رحمہ اللہ کتاب دے دا نو ایڈیشن دے 55 جلدو کے دے تدے دویم جل کے صفحہ 739 نا مسلسل صفحات تا حدیث دنا قل کر رہے کم جزمگ زیر بحث تے تیر کلاس نخ وقد عطاس علا کثیر من اہل کلام وغیرہم دیر اہل کلام دی چا غیت دا حدیث دیر مشکل شوئے دے نالے گی دے وسرا وان کروہ اشد الانکار تا حشام بن اور وہ حدیث یاد ہے بے سخت تردیدی بھی دی گئی وقابلہو بالتکذیب اور مقابلے کے دیتا سوئی مکذوب فی روایت ورتوئی وصنف بعضهم فیہ مصنفا مفردا حمل فیہ علی حشام اب بعض منکرین پہ دیکھے وہ مستقل کتاب لکھ رہے دے وہ پہ ہے کہ تا حشام بن اور وہ نے مستقل حملے گلے دے تا وہ سنو خلق کو خبر رہا دے پخوان رہا روان دے دا سڑے ماتا معلوم دا ہے سوک دے دا چھے حشام بن عروبا نے اگر کتاب لکھ لیا تلاشو کہتا سو بار کے احدیوی کمونگا زیاد نہ زیاد پائی نو دا باوائیو چیرا اگر پدے کی غلط شہر ہے غلطے دا ہو کذب بیانی نہ ہوئی دا دے
علا طریق رہا الغنان پتا روان جواب کہی دا خو غلطی بھائی زیاد نہ زیاد تا تک کذاب ہے داخل خو نہ کہ بیا خبری کڑی دن بیا وی چی وحاذ اللذی قالہو ہاولائے مردودن عند اہل العلم دے خلق جیسے ویلی دے شام پبارکی یا دے حدیث پبارکی نا اہل علم پنیز دا خبر مردود دا فین حشام من اوسق الناس و اعلمہم حشام سے قطرین راوی دیکھ اعلم دے پرواتو کی ولم یقدح فی احد من الائمہ اور اس امام داغدہ سے بدینہ دا بیان کرے چی یوجبو رد حدیثی ہی چی داغا حدیث تی منگا رد کو اس محدث دے حشام بارے کے دانے دیمی فما للمتکلمین واللحاظ الشان خلق بھی کہنے یہ مور مسور کی دال چرتا متکلمین اور چرتا حدیث تب حدیث سے بوئے تب جرحا و تعدیل سے بوئے یعنی پہ حشام مانے اعتراض صرف متکلمین اگڑے تو متکلمین رائے پہ دے باب کی قابل استناد پہ دینا چلا راغی فن نہ رہے تو عقلی علوموں کے منڈے وہاں حدیث عقلی علم نہ رہے تا منقول علم دے وقد رواہ غیر حشام عن عائشہ تا حشام ام پریدا دا خود یوبل صحابین ام نقل لے مائی تاسو دا غزے کرکو ما غیر کو نا خو یو شو گا نا ویم راوی نے دے اور داغے دا پارم مختلف انداز کی کتابوں نے دی سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہم دے راوی سید عائشہ نہ دے واضح سیدنا زید بن ارقم و حدیث دے پسنن نسائی کی حدیث نمبر 4079 مسند امام احمد کے 32 جل کے جل 32 صفحہ 14 حدیث نمبر 19267 اور دریم کتاب دے المنتخب میں مسند عبد ابن حمید جل 1 صفحہ 228 حدیث نمبر 271 دامو چدایو دے امام بخاری پہ کتاب کہتے ہیں دا دے ٹول علماء پہ کتابوں کی لکھے دے خبا سند پتے کے دائے سے شینش تے چاہے تمنگا بدوائیو بیاوی چھے ولم یتکلم فیہ احد من اہل الحدیث بکلمت واحد کم خلق چھے پہ حدیث پوئی علماء حدیث ناغید ہے شام پہ بارک یو کلمم کمزور نظر والقصة مشہورة عند اہل التفسیر والسنن والحدیث والتاریخ والفقہ تیر تو علماء خود لکھ اہل تفسیرم دا منی اہل سنن منی اہل حدیث منی اہل تاریخ منی افقہ منی وہاؤلائے اعلمو بے احوال رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ایامہ من المتکلمین متکلمین کو دمرا علم نشتا ہے چاہیے دا نبی کریم صلی اللہ علیہ وسلم احوال معلوم گی اہو تو شغلی جنگو نہ گئی مدادلی کلی 740 صفحہ باندے نبی آوئی دا باس دا زاد المعات کے مشتر ہے دویم دل کے والتا لگ الفاظ جدا دی وَالسِّحْرُ الَّذِي أَصَابَهُ صلی اللہ علیہ وسلم کان مرضاً من الامراض بیماری وا وقتی جی منگو سر بانے ہم لوش عارضاً عارضی بیماری وا شفاہ اللہ منہ اللہ داغے نے شفا ورکلا ولا نقص فی ذلک ولا عیب بوجہ ما پر بیمارے رات لو کہ اس عیب نشتا فین المرض یجوز علی الانبیاء وکذلک الاغماء بے ہوشی مرات لے شفا انبیاء ہو فقد اغمیا علیہ السلام فی مرضہ رسول اللہ علیہ وسلم مرض الفات کی بارش بے ہوش شے نہ و وقع حين ان فقد قدمه ورز دلو خپے ہو دا تر دی چھ خپے مات شو خپے خوش ہوا بیا کے ناشتے نہ شو و جو ہے شقه او یو طرف زخمی شو و ھذا مل بلاء الذی یزیدہ اللہ بہی رفعتن فی درجات و نیل کرامات پدے مسائب مان اللہ دخل انبیاء و مراتب اچتے گا واشد الناس بلاء عن الانبیاء فبتلو من اممہم بمبتلو بہی من القتل والضرب والشتم والحبس ابتلاعات راضی دا پیغمبرانو دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا شانت ابتلاع شوا دا حبس سے جگڑو واللہ یاسمک من الناس نمخی مخی
اغا وعدے کی خلق ورتس ہوئی شعب ابی طالب ورت ہوئی خلق شعب بنی ہاشم کے خلق و گیر کر نو دا ٹول ابتلاعات تھی دا قوم دا طرف نا س غلط خبریں گے ٹول تاریخ دا پیغمبر غلط ہے بیا لکھی جے المراد بھی دا انما تم المسحرین بارہ کی خبر گئی انہ بشر مسلم یا کلو بشر پدی مان دے رت کی دا خبر درست نہ مسحور چے گندے دا ما دا کم چم کو بیا کم اخری عبارت ز پیش کوم ډیر بہترین غدارے صفحہ 744 کی ان المسحور علی بابہ مسحور پخبل مان دے وہوا من سحرا حتا جنہ مسحور آگا چاہتا ہوئی چے پاگا جادو اکلے شی تردے چالے ونے شی بس دماغ ماننے سے رک شی فقالو مسحور مثل مجنون زائل العقل لا یعقل ما یقول یعنی دادا دے بوس خی چے دادا مشرکین الطریقہ دا چے خپل کشران صفحا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پدے چل اڑی چے دا سلے ونے دے مانا سوئی نو تیجے سوئی دے پائے پخپل نا پوئی تو دے مطلب سحر سر تعلق نشتا هو الذي قد فسد عقله بحيث لا يدري ما يقول فهو كالمجنون ولهذا قالوا فيه معلم مجنون فاما من اصيب في بدنه بمرض چاہتا بدن کی بیماری میں لو شو مل امراض يصاب الناس فانه لا يمنع ذلك من اتباعه بیمار دسڑے نے اتباع خلق گئی واعداء الرسول لم يقذفوهم بامراض الابدان اغی پیغمبر پام و بیماروں مانے بیمار نہ گنا وینما قذفوہم بما یحذرون به صفا یحذرون به صفاهم من اتباعهم خپل کشران داغی سیز نہ یری چ داغی پوجا مانے کہ عقل پاتی نشین اتباع نے کئی خلق وان هو انهم قد سحروا حتى صاروا لا يعلمون بمنزله ما يقول لا يعلمون ما يقولون بمنزله المجانين یعنی پیغمبر نعوذ باللہ غزیت اورسو چھ دے مجنون دے ولہذا قال تعالی انظر کیف ضربوا لک الامثال فضلوا فلا یستطیعون سبیلا مثلوک بالشاعر مرتن پیغمبر کلتا تا شاعر وئی والساحر اخرا کلر تا جادوگر وئی والمجنون مرتن والمسحور اخرا فضلوا فی جمیع ذلک ضلالا من یطلب فی تیہ و تحیر ہی طریقا یسلکہ فلا یقدر علیہ یہ دے فتوو لگاولو کے دیسے شے دے لا ستیون سے دی پخپلا گمراہ شو خویہو الزام پہ ہو لگاولو ٹھیک دے ودا الزامات تی محض تا دے دے نبی کریم صلی اللہ علیہ وسلم تا دا غی سی سر سے تعلق نشتخ دے باب کے آخری خبرات چا دا غی تعلق دے حدیث سر دے اغدائی چا صحیح بخاری کے دو قسمہ حدیث تھی اغیر تا اس طرح وہی دا خلق کان دہلوی لکھ رہی جدائے حدیث کے استراب دیکھ استراب دائے چی یو کہ داوی چی سحر روخ کو اور بلکہ داوی چی سحر رونق اجی استراب دے استراب دنوں مورے دل ہے کپوئے گے پہم لامنگو آئی دا دیکھ کارنا ہے دے خلقو از امنگ خلق دے بس جواب گئی تا جتا ٹولا حدیث یو جائے کہ انتا تو پتہ لے گی دا استراب ٹولا محدثی نو لکھ لے دے جواب بدائل ہو آیت کیمش طرح اگر دائے چھ رسول اللہ ہاں دویم استراب دارے چھ رسول اللہ علیہ وسلم یو حدیث کے دار آجی چھ بخپل اللہ نو بل حدیث کے دار آجی سیدنا علی علیہ وسلم استراب دے آسانا خبر دا بس چھ نپوئے گے نو بس سوائے بس چھ سدے وہ ٹک دا آخر لگ واہ واہ کئی چھ واہ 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 دا دلیل دا دے خبر ہے دا بیچارگان ٹول جاہلان دی دے فن نواقف نہیں دا سر دا ٹول حدیث تا جمع گا اور کم سے کم یو فتح الواریخ پلے مخطہ کے گا چیاغا سا وضاحت کی دا دیخ لگا دا حدیث تا پوز پا تا دا محدث نہ کہے نہ کہ دا متکلم نہ اور بیادا چے کم متکلمین اسلام دی یعنی معتزلہ نہ دی متکلمین اسلام چکم دی اگی سہر تسلیم ہی کرا تسلیم ہی ٹول تسلیم ہوئی ٹول متکلمین دا سی دا خو معتزلہ متکلمین دی دا اہل سنت والجماعت چکم متکلمین دی اگی سیر تسلیم ہوئی کنا تسلیم ہوئی تسلیم ہوئی دا گر پیشا پی ملگا دا قرآن خلاف نہ دے استراب سے مطلب شو استراب دا خبرات چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اول یو سو کو لے گئے یو حدیث کے راضی ہو بل کے راضی جی پخ پل لاڑ دیکھے ایسے اختلاف نشتہ نے اضطراب شتا تو رخ جمع کا تا تب یو بل حدیث و خیم تھا بھائی کیسے ہے آغا تامین حسن اسلائی یو غلطی دخ آغا دارا چہرہ وہی مالا پارا دا خبر کافی دا چہ رسول اللہ پا ماعز بان جنازہ نو اکلے داغا دا غلط ہے وجم داغا آغم بھی دا حدیث مسترب دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاول ماعز لسزا ورکڑے شو ناغا و فرمائل صلی اللہ صاحب کو لیکن بیا میں بھی چی وحی راغلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لڑو پخپلے پس سیدنا ماعز باندے جنازہ وکڑا وے فرمائل دا دا سے توبہ و باسرے دا چی کہ حجاز مقدس والا خلق توبہ نو باسی و دا ماعز توبہ داغا دا پارا کافی دا والتا دا قلم جما سے نکلی اسلائی سے بارے کہ نہ بیا اول ہو لے غیرت زگی خلق دا مطلب نہیں جی اسلائی سے خسڑے رہو غلطی اگڑ پرے گی رکھ اچھے وہ گورے نم بعض الف سڑو بارے کے دا مشہور ہوتا کہ جی اگر جملے ہوئی نہیں الفاظ چیختے اسلائی سے بلوے سڑے رہے لیکن زما دے صحابی پہ بارے کے اگر دا سے جملے نکلی دی زما ایمانی غیرت تیرا جزا غلطی واضح کام کیا غلط تھا خلق پتہ ہی نہ پوئی دشمنی نہیں چاہ سرا دا غلطے او دنے کیا اگر حیثیت تک دش دل تم دا چل رہے اول رسول اللہ علیہ وسلم سیدنا علی لے گو آگے نرس تو بیا پخ پل اللہ تاسے ڈیر چیز سنائی مثلا رسول اللہ علیہ وسلم او بکر صدیق امیر الحج لے گلو بیا سے چلو گو رسول سیدنا علی لے گو دیکھے سے استراب شتا شتا دے ہو شتا سراحت شتا دے دا سزونا موجود ہے استراب کے کدا سراحت نو می نو تبا تعویل گیا دا دیکھا حدیث خو صحیح دے حدیث خو صحیح دے اسناد لحاظ سر صحیح دے کہ بظاہر استراب راوم گئے نو منگ پتا گئے استراب لرے کہو لو کوشش کو محدثین دا جواب کے دویم خبر دا چے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ فرمائی دا تاول نروخ کو چے علاج دیکھ لگ ایو کدا راضی چے رویخ کو بے حق کو درے دوارو میں اس کے تطبیق دارے چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغد اوبو نہ روخ کو کوئی نے روخ کو وے کتو چھے وے کتا علاج اوشو شفا ملوشو اغے نرس تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغد بیا پاغذے کے خخ کو صحیح حدیث دارے دارے کو لاوے دو ملاوے دو نہ خبرے نا مکوے نا درست نہیں دیا سانید زیاف دی لگم کہ ایسے چھ صحیح ہے نو کہ دیا گوا ہے تا سم بس خلی کا سر راضی ہوا ہے اگر جواب چل بیا نا اور رسل رکھ جواب چے کہے نا صحیح جواب کو اخ پلم غلط ہے ما کہے اگر اگے بیا خخ کو تا خخے دو وجہ سدا اگر دارے چے دو وجہ خی محدثین اور حدیث پا الفاظ کے مغشتر رکھ چے دینا مسئلہ جوڑی کسا مسئلہ جوڑی دو مسئلہ جوڑی دیش یو مسئلہ دا جوڑی ریشی کم چی حدیث کے دا چی دا بخور شی یعنی سہر چی تا دفن پاتے کن اس پا مسئلہ سمجھ خودے کروت دے منور لم نقصان در گئی زمان دخل کو سر آئے نا سہر برو باسی جی دا بالکل دا پیغمبر سنت خلاف کروان دے پیسے پا دے گٹی چی سہر دا رو باسا مبتدعین خوبی دا کہا اگر دوبارہ خخ پدے وجہ کو چی چونکہ اللہ مال شفا راکڑا نو اس پہ نور و خلق لو نقصان نور گو ادویم دا چی کدا پتو لگی گی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا دا تکلیف دے ساہر دے یہودی دے بنو زریق دے وجہ شوئے دے سلی دے وجہ شوئے دے تو صحابہ اکرام باغ پری دی یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ کے شر خوراول نو اختل و دے وجہ نا اگے رو خوخ کا وے کوت نہ بیا دوبارہ دفن کا تو کہ یو حدیث کے دار آئی یہ تاول نہ روخ کا بلکہ راضی چ رو دیکھ کا روخ کے لے رہے خدا گئے تطبیق دغ رکھ ٹاٹول محدثین کہ کوئی اس لے چ قسم مخری و دلال نسلم پڑے رہے کی نہیں کہا آج آپ لار نہیں چھپے بولے یہ اس لے چ ادئی نہ تب اللہ آواز اور کے ہاں یا زیاد نہ زیاد ابو اپ آ چلے گا پاس پوچھے ویخ سڑی یو زان ادو کی اوہ چاہ پلار ویخ کی نبار کے او دا سحر حدیث ہو اس آیا دا سحر دا حدیث دا عصمت الانبیاء خلاف دے
مطلب یہ کیسٹ چلا لے گئے تو کلپ نے پہ کہ عصمت الانبیاء خلاف ہے پیسمت مانے رٹول نے بہترین کتاب دنیا کے ادارے اشفا بتعریف حقوق المصطفیٰ صلی اللہ علیہ وسلم قاضی ایاز کتاب دیکھ اڈے لوے سڑے رہے سرا دے چپدی کتاب کے واضح محدثانہ کمزور رشتہ اللہ خبر ہو لیکن حدیث پدے باب کے ایک نمبر کتاب دیکھ پدے کتاب کے شفا کے دے صفحہ 719 کی لکھی فصل فر رد علی من طعنا فی حدیث السحر تعالیٰ سنت کتاب نہ تاریخ دا اگر اعتراض لگی کم چے خلق و تخکاری فعلم وفقن اللہ ویاک ان ھذا الحدیث صحیح متفق علیہ وقد طعنت فیہ الملحدہ پدے جے اعتراض کی نا پخپل ملحد دے ملاحدہ پدے اعتراض کی وتدرعت به اگی سے گئی تقویت حاصل ہی پدے باندھے لسخف عقولها وتلبیسها علی اعلیٰ امثالیہ دی عقول چکم دے سخیف دی کمزوری اس خا عقلو نے دی خپل زانم دوکا کیچی اور نور خلقم دوکا کیچی دے دو کیسا مقصد دے الت تشکیک فی الشرع تا شرع کے دامو ہے جب شریعت مضبوط کو شریعت کے شک پیدا کو تاکہ وہ چ صحیح ہے نو حدیث متفق علیہ اعتبار معمول بحادیخ اصل خبر ادا کرا دیکھیں شرع انکار نو نشتا ہے دا صحیح ہے نو متفق علیہ حدیث معمول بحادی زمان کا باسم شروع دا تغذینہ کا تا لگیا دی چہ دا صحیح ہے نو آغا حدیث چاہا متفق علیہ دی او پاگے دا حفاظ و تحفظات نشتا نو آغا واجب العمل لکھ حدیث و اداجی دا عقیدے مسئلہ دا نو عقیدے چاہ مسئلہ نو خواہ جکم زیلی گلے چہ پنبی با سہر اثر نگئی تا سے پکار رکھا تا ڈیر دے پا مخگڑی دا کم چی موحدین دی کم بعد خلق دا توحید ہم حیزہ لگی چاہ تقوا حیزہ لگی چاہ توحید حیزہ لگی مدی بعد توحید حیزہ لگی معتدلہ تم دا توحید حیزہ لگی دلی دا چاکہ بعد صفات انکار گئی اننم بعد خلق دا حیزہ لگی دلی دا ناگری دا قرآن خلاف دے نا دا قرآن خلاف دے نا دا توحید خلاف دے ما گیو خلف شار دے دا گئی پا مخگڑی نبی آوی چی قد نزہ اللہ و شرع و النبی عما یدخل فی امری لبسن و انما سحر مرض مل امراض و عارض مل علل تجوز علیہ کانواع الامراض مما لا ینکر ولا یقدح فی نبوتی علیہ السلام بیا دا خبری کی چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیو کار کرے میں کنے دے کرے دے واضح لگی چی دا سزن دا سنو فلیس فی حاضا ما یدخل علیہ داخلتن فی شیع من تبلیغی ہی او شریعتی او یقتہ فی صدقی ہی لقیام الدلیل والاجماع علی اسمت من حاضا اسمت دا انبیاء تحاصل لے دا دین پا باب کے باقی نور سزنوں کے خواہ انسانان دی دا ٹول عبارات لکلی دی بیائی فقد استماع لکن من مضمون حاضر روایت ان نسیر انما تسلط علی زائری و جوارہی لا علی قلوی و اعتقادی و عقلہ تو سیر تعلق منگویلی صرف سر مان راغلو نسیان راغلو بس اور نسیان ہم یو معاملے گی چھے ما جنسی تعلق ساتھ لے دے امہات المومن اس رکھنے گا ساتھ تاٹول توصیل دکڑ دے چونکہ اکثر عبارت ما واضح کر دے دیو نب پورے عبارت نوائی تو اسو کے خام خواہ وہ والے نظان لولی کے خواہ